12th تک کا اسٹڈی میرا گورنمنٹ اسکول میں ہوا ہے، گجراتی بورڈ میں، گجراتی میڈیم میں۔ بسم اللہ الرحمن الرحیم۔ ایہہ منڈا انڈین ریاست گجرات دا اے تے گجرات دی آبادی وی ساڈے توں ادھی اے اور رقبہ وی چھوٹا اے، لیکن گجرات دے وچ تسی جا کے ویکھو، اوہناں دی سرکاری زبان گجراتی اے اور ہندی اے، تے پنجاب دی سرکاری زبان انگلش اور اردو اے اور پنجابی نوں کوئی اہمیت نہیں۔ اوہ منڈا کہہ رہیا کہ میں 12ویں تک گجراتی بورڈ چ پڑھیا اور گجراتی میڈیم چ پڑھیا۔ پنجاب دے وچ کوئی پنجابی بورڈ نہیں، نہ کوئی پنجابی میڈیم اے، ذریعہ تعلیم پنجابی نہیں۔ ساڈا پنجاب جیہڑا 12-13 کروڑ آبادی اے تے پوری دنیا دے کئی ملکاں توں وڈا اے اور انڈیا دی کئی ریاستاں توں وڈا اے، لیکن ہر ملک اور ہر ریاست دے وچ 12ویں تک جیہڑی تعلیم اے اپنی ماں بولی دتی جاندی اے۔ ساڈے پنجاب دی پنجابی نوں قتل کیتا جا رہیا۔ جیہڑے بچے سکولاں چ پنجابی بولن، اوہناں دی توہین کیتی جاندی اے۔ جنی دیر تک اسی اپنی زبان دے حق چ مسلسل نہیں بولاں گے، ساڈی زبان دا دنیا توں خاتمہ ہو جائے گا۔ زبان ہی قوم ہوندی اے، زبان ہی پچھان ہوندی اے۔ جس قوم دی زبان مک جائے، اوہ قوم دنیا توں مک جاندی اے۔ تے سارے بھرا جیہڑے نیں اپنی ماں بولی دے حق واسطے مسلسل آواز چکو، پنجاب چ لازمی کیتی جائے۔ السلام علیکم۔